یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ پاک اساں سارے نے آپ دیاں جاناں دے اتے لکھاں کروڑاں ظلم کیتے نے۔ یا اللہ پاک جے تو معاف نہ کیتا ساڈے تے رحم نہ کیتا اسی کاٹے والا وچ ہو جاواں دے۔ یا اللہ پاک سانو معاف فرما دے، ساڈے حال تے رحم و کرم فرما دے۔ اللہم مغفرتک اوسع من ذنوبنا ورحمتک ارجع عندنا من اعمالنا۔ اللہ سانو معاف فرما دے۔ یا اللہ پاک تیرا نام عفو ہے، تو معافی نو پسند کرنا ہے۔ یا اللہ پاک تیرا نام ہی عفو ہے، تو معافی نو پسند کرنا ہے، سانو سارا نو معاف فرما دے۔ اللہ ساڈے حال تے رحم و کرم فرما دے۔ اللہ اپنے محبوب پیغمبر دی امت واسطے خیر خواہ بنا دے۔ اللہ جڑے تیری مخلوق واسطے آپ دے رزق دے دروازے کھول دین دن، تو انہاں دے رزق اندر اضافہ فرما، انہاں نو حلال دا وافر مقدار چ طیب پاکیزہ با برکت پر رحمت رزق عطا فرما۔ یا اللہ پاک تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے میری امت دے لوگاں تو رزق نو روک کے رکھ دینے، انہاں نو غربت تے افلاس تے کوڑ تے اندر اللہ مبتلا کر دے دا۔ یا اللہ پاک سانو خیر خواہ بنا دے۔ یا اللہ پاک سانو خیر خواہ بنا دے، خیر خواہی کرنے والا بنا دے۔ اللہ عزت والی زندگی عطا فرما دے۔ یا اللہ پاک ساڈے حال تے رحم و کرم فرما دے۔ یا اللہ پاک دنیا دی ذلت تو بچا دے، اللہ آخرت دے ہر طرح دے عذاب تو محفوظ فرما دے۔ یا اللہ پاک معافی دے فیصلے تیرے ہاتھ وچ نے، اللہ ساڈے گناہاں تے معافی دا قلم پھیر دے۔ اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ اللہ جتنے بھی بیمار نے، لاچار نے، دکھیار نے، گھراں اندر ہسپتالاں اندر اپنی رحمت دے نال، یا اللہ پاک اپنی شان ستاری و غفاری دے نال خصوصی رحم فرما کے ساڈے بیماراں نو شفا عطا فرما۔ یا اللہ پاک تو خوب جاننا ہے، بہت زیادہ لوگوں نے کہا ساڈے بیماراں دی شفا دی دعا کرو۔ کئیاں نے کہا کہ ساڈا ابو سی فوت ہو گیا، کسی نے کہا ساڈی امی فوت ہو گئی، بہن بھائی فوت ہو گئے، بیوی بچے خامن فوت ہو گئے۔ یا اللہ پاک سبھی تیرے کول پہنچ چکے۔ یا اللہ پاک تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا من مات فقد قامت قیامہ، جڑا بندہ مر جائے ان کی قیامت قائم ہو جاندی۔ یا اللہ پاک جتنے فوت ہو گئے نا انہاں اتے قیامت قائم ہے۔ اللہ اپنی رحمت نصیب فرما دے، اللہ اپنی رحمت نصیب فرما دے، اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ یا اللہ پاک سا نمود و نمائش دے بندے بن گئے۔ یا اللہ پاک کمیشنہ تے چلن والے بن گئے، ٹیبل ٹاک تے ایمان دے سودے کرن والے بن گئے۔ اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ اللہ دکانہ تے کمیشن، ہسپتالہ تے کمیشن، اپریشنہ تے کمیشن، فارما دے انڈسٹریاں تے کمیشن، یا اللہ پاک لوگ حرام کھان تے تل گئے۔ یا اللہ حرام دے لقمے تو محفوظ فرما دے۔ یا اللہ پاک ساڈے پیٹاں نو حرام دے ایک ایک لقمے تو محفوظ فرما، ساڈی زبان نو حرام دے ایک ایک بول بولن تو محفوظ فرما، ساڈے کناں نو حرام دے باتاں سنن تو محفوظ فرما، ساڈے اکھاں نو حرام ویکھن تو محفوظ فرما۔ یا اللہ پاک ساڈے ہتھاں اور پیراں نو حرام پکڑن اور حرام دی طرف چلن تو محفوظ فرما۔ یا اللہ پاک متبع قرآن و سنت بنا دے، عزت والی زندگی عطا فرما دے، پریشان حال لوگوں کی پریشانیاں دور فرما دے۔ یا اللہ پاک تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہیں دو بیٹیاں ہومن، دوواں دے اچھے نام رکھے، اچھی تربیت کرے، پھر سنت طریقے دے نال انہاں دے نکاح کر دے وے۔ دو بیٹیاں دے دکھ ملن تے جڑا صبر کردا ہے وہ میرے نال مل کے جنت جائے گا۔ اللہ بیٹیاں دے دکھ بہت بڑے ہویا کر دیں۔ اللہ سونیا
بیٹیاں نو عزت والی زندگی عطا فرما دے اللہ، بیٹیاں دی عزت نو قائم رکھ اللہ سونا، ساڈے گھراں دی عزتاں دی حفاظت فرما، ساڈے بچیاں دی عزتاں دی حفاظت فرما، ساڈے ایمان دی حفاظت فرما، ساڈے ملک پاکستان دی حفاظت فرما، اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما یا اللہ پاک، ہدایت والی زندگی عطا فرما، ساڈے دکاناں دی حفاظت فرما، ساڈے مالاں دی حفاظت فرما، مال مویشی دی حفاظت فرما، پہلی بننے تے اپنی رحمت فرما، اس پنڈ تے اس علاقے تے اپنی رحمتاں دا نزول فرما یا اللہ پاک۔ اسی سارے دے سارے ایک دوسرے واسطے سفارش کرنے واسطے ہاتھ اٹھا کے تیرے سامنے بیٹھے ہیں یا اللہ پاک، جتنے بھی اس محفل دے اندر، اس مجلس دے اندر، نماز جمعہ دی دعا دے اندر شامل نے یا اللہ پاک، سب دیاں جائز ضرورتاں حاجتاں اپنی رحمت دے نال پوریاں فرما یا اللہ پاک۔ اسی تیری عبادت کرنے والے ہیں، تیرے پاک پیغمبر دا کلمہ پڑھنے والے ہیں یا اللہ پاک، بہت گنہگار ہاں یا اللہ پاک، تینوں تیرے رب ہون دا واسطہ اللہ، تینوں رب کعبہ ہون دا واسطہ اللہ، تینوں رب محمد ہون دا واسطہ اللہ، یہ ہاتھ کسے دے اگے نہ پھیلن اللہ، انہاں ہتھاں نوں تو اپنی رحمت دے نال بھرپور فرما دے اللہ، رزق اندر اضافہ فرما دے اللہ، عزت اندر اضافہ فرما دے اللہ، نیک اعمال نو قبول فرما دے یا اللہ پاک۔ تنگ دست لوگاں دیاں تنگ دستیاں ختم فرما، مفلوق الحال لوگاں دیاں غربتاں ختم فرما، غریب الحال لوگاں دیاں مفلسیاں ختم فرما یا اللہ پاک، پریشان حال لوگاں دیاں پریشانیاں ختم فرما اللہ۔ پریشان لوگاں دا ایک ایک گھنٹہ بھی ایک ایک سال ورگا ہوندا ہے اللہ، جے تو پریشانیاں ختم نہ کیتیاں تے کون کرے دا اللہ۔ بہت لاچار ہاں اللہ، بہت گنہگار ہاں، لیکن یا اللہ پاک تیری رحمت دے طلبگار ہاں اللہ سونیا، معاف فرما دے اللہ، سڈے گناہ معافی دا قلم پھیر دے یا اللہ پاک۔ تو کہنا سچی توبہ کرنے والا زمین و آسمان دے برابر بھی گناہ دے نال اخلا نو بھر کے لے آوے، سچی معافی منگے، میں رب اپنی شان ستاری تے غفاری دے نال، اپنی رحمت دے نال اس بندے دے گناہاں نو بھی نیکیاں اندر تبدیل کر دیاں یا اللہ پاک۔ اسی بہت گنہگار ہاں یا اللہ پاک، اساں گناہگاراں دیاں صفاں چ سب تو آخر کھڑے ہون والے اللہ، اسی اقراری مجرم اللہ، اسی اعلانیہ مجرم اللہ، تیری رحمت دے طلبگار بن کے بیٹھے اللہ۔ تو خوب دیکھ رہے اے ہاتھ بھی خالی نے اللہ، اے چوڑیاں بھی خالی نے، اپنی رحمت دے نال بھرپور فرما اللہ۔ بیٹیاں دے اچھے نصیب بنا اللہ، بیٹیاں دے اچھے نصیب بنا، بچیاں نو بیٹیاں نو بچیاں نو یا اللہ پاک، انہاں دے قلوب و اذہان نو قرآن اور حدیث دے علم دے نال منور فرما یا اللہ۔ ساڈے نیک اعمال قبول فرما یا اللہ پاک، اعمال نو ریاکاری تو محفوظ فرما اللہ۔ رزق دے اندر اضافہ فرما، پریشانیاں ختم فرما، بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرما یا اللہ پاک۔ اس مدرسہ تجوید القرآن روڈ عثمان والا نو یا اللہ پاک تا قیامت آباد فرما، جڑے اس دی آبادی دا خیال رکھ دے نے، مخلص لوگ نے، نمازی نے، صدقہ خیرات کرنے والے سخی نے، تیرے بندے نے، والہانہ محبتاں رکھ دے نے، عقیدتاں رکھ دے نے، اے مریدین، معلمین، متعلمین یا اللہ پاک، حلقہ احباب چ جتنے لوگ نے سب نو یا اللہ پاک اپنی رحمت دے نال نواز دے، سب دے حالت رحم و کرم فرما دے، عزت والی زندگی عطا فرما دے، پریشانیاں ختم فرما دے، گھراں دے اندر اپنے خاص رحمتاں دا نزول فرما یا اللہ پاک۔ ساڈے روزے قبول فرما، ساڈی نمازاں قبول فرما، صوم و صلات قبول فرما، تسبیحات قبول فرما، ذکر فکر قبول فرما، عزت والی زندگی عطا فرما، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سچا امتی بنا، لوگاں واسطے خیر خائی کرنے والا بنا دے یا اللہ۔ لوگاں دا دلاں دے اندر احترام رکھن دی توفیق عطا فرما دے، سن مخلوق واسطے فائدہ مند بنا دے یا اللہ پاک۔ مجاہدین اسلام دی مدد فرما،
اہل پاکستان دی مدد فرما، اہل کشمیر دی مدد فرما یا اللہ پاک جتنے تیرے دین دی خدمت کر رہے ہیں اپنی رحمت دے نال قبول فرما، جڑے علم دے راستے دے انہاں نوں علم دی توفیق عطا فرما، علم تے عمل دی توفیق عطا فرما یا اللہ پاک قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھوں حوض کوثر دا جام عطا فرمانا، حضور دی شفاعت تو بہراور فرمانا یا اللہ پاک مکہ اور مدینہ دی ایمان دی حالت اندر حرمین شریفین دی زیارت سڑے سارا دی قسمت اندر فرمانا، محشر دے میدان دی سختیاں تو محفوظ فرما۔ اس ادارے دے بانی شیخ الاسلام قاری ریاض الحق رحمۃ اللہ علیہ اور میرے بھائی قاری آفتاب بھائی عبدالعزیز اور جتنے بھی رفقا چھوٹے بڑے مرد عورتاں بچے بڈھے اس دنیا فانی تو ٹر گئے، اللہ سونے اپنی رحمت دے نال سب نو معاف فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین، آمین برحمتک یا ارحم الراحمین۔